تھوڑا جیہا مٹھا بول۔ ویلکم ہو گئے جناب، ویلکم جی آیاں، ست بسم اللہ جناب، ویلکم ہو گیا تہاڈا۔ جی آیاں، ست بسم اللہ۔ ڈبل ٹیپ کر دیو بھائی جان، لائک کر دیو بھائی جان، لائک کر دیو۔ ویلکم ہو گئے جناب، جی آیاں، ست بسم اللہ۔ لائک کر دیو بھائی جان۔ ویلکم ہو گیا جی جناب، جی آیاں، ست بسم اللہ۔ Double tap, double tap and broad share جناب، double tap and broad share جناب، ڈبل ٹیپ کر دیو سکرین تے، ڈبل ٹیپ۔ ہاں۔ ڈبل ٹیپ کر دیو بھائی جان، ڈبل ٹیپ۔ ہاں بھائی جان، ڈبل ٹیپ کر لیو، double tap and broad share, double tap بھائی جان۔ ڈبل ٹیپ بھائی جان، ڈبل ٹیپ کر دیو۔ Welcome to live بھائی جان۔ نہ دے۔ ڈبل ٹیپ تے یار تساں کرنا کوئی نہیں، مرضی تہاڈی مرضی۔ ڈبل ٹیپ کر دیو بھائی جان، double tap, double tap and broad share جناب، double tap and broad share. ایہہ تاں اج ویسے میں بیٹھا اندے دھمی لا، تہانوں سارا نظام وکھائیساں۔ آپاں دانج لیندے ودے ہاں، دانج دے وچ جیشا جیشا جیویں لگدا، جیویں پنیر پٹیندا، او تہانوں وکھاونا انشاءاللہ تعالیٰ بفضل خدا۔ ڈبل ٹیپ کیتے اور نال نال براڈ شیئر کیتے۔ میرا ایہہ پنڈ ولاگنگ the channel تے میں دھمی انشاءاللہ تعالیٰ تہانوں سارا وزٹ کرا دیساں لائیو تے۔ بہرحال تساں آونا ہے لائیو تے، تہانوں سارا کچھ وکھاونا ہے۔ ڈبل ٹیپ اینڈ اک اک کمنٹ ماری جاؤ۔ بھائی جان کیسے ہو؟ ویلکم ہو گیا۔ Double tap and broad share. بھائی جان ویلکم ہو گیا۔ Double tap and broad share, اک اک کمنٹ صرف مار دیو۔ کتھوں کتھوں دے؟ مہربانی جناب، مہربانی۔ ویلکم ہو گیا جی آیاں، ست بسم اللہ۔ میں تہانوں دس رہیا ہوں، اج کل ساڈے مطلب پنڈ وچ، ہمارے گاؤں، ہمارے ولیج میں دانج جاری ہے، لگ رہی ہے اور میں خود بھی لگاتا ہوں، آپ نے ویڈیو بھی دیکھی ہوگی۔ میں آپ کو کل صبح انشاءاللہ تعالیٰ لائیو پر دکھانے والا ہوں کس طرح پنیر اکھاڑا جاتا ہے زمین سے، کس طرح زمین میں بویا جاتا ہے، آپ کو دکھانے والا ہوں۔ اور آپ نے میرا ساتھ دینا ہے، لائیو پر آنا ہے لازمی، انشاءاللہ تعالیٰ آپ کو بہت مزہ آئے گا۔ پنڈ ولاگ کیسے ہوتی ہے۔ ٹھیک ہے، ڈبل ٹیپ کر دیو، براڈ شیئر کر دیو۔ مہربانی جناب۔ انڈیا لکھے نے، مینوں تاں ہندی آندی کونی۔ چلو خیر ہے، ڈبل ٹیپ کر دیو، double tap and broad share جناب، double tap and broad share, double tap and broad share جناب، double tap and broad share. میں دھمی تہانوں انشاءاللہ تعالیٰ اپنے دیرے دا وزٹ، دانج دا وزٹ، بارشاں آ رہیاں ہن، بڑا VIP ماحول ہے۔ میں تہانوں وکھا دیساں انشاءاللہ تعالیٰ، تہانوں بڑا مزہ آسی۔ ڈبل ٹیپ، بہرحال لائک کر دیو، ڈبل ٹیپ اور کمنٹ تے لازمی اک اک کرو۔ کتھوں دے ہو تساں، کون ہو، کدوں دے ہو، کمنٹ کر دیو لازمی۔ مہربانی ہوسی جناب، مہربانی، کمنٹ کر دیو۔ تہانوں پتہ ہے کہ میں سارا دن دانج لینا، دانج۔ پنیری پٹی مڑ لایا، مڑ مطلب سارا دن دا تھکے ہونا، تقریباً ویگھا لا جانے آں 2 کنالی۔ تے اس ٹائم میرے ہن اکھیں لٹیندیاں بیٹھیاں۔ ہن میں سواں تقریباً انجے، ہور تہاڈے نال میں آکھیا گپ مار لئی ادھے گھنٹے تائیں نا۔ میں سیں جاونا، میں آکھیا بھائیاں نال گپ مار لئیے۔ ڈبل ٹیپ کر دیو تے لائک کر دیو۔ ہک بھائی دے واسطے ہک لائک کر دیو، ڈبل ٹیپ کر دیو تے کمنٹ کر دیو کتھوں کتھوں دے ہو تساں تے کی کردے ہو۔ Double tap and broad share, share کر دیو، لازمی شیئر کریا۔ کمنٹ ہک بھائی دا آیا ہی بس، اس توں بعد کیوں نہیں آئے، پتہ نہیں کدے وگ گئے ہو۔ Double tap and broad share. دس دیو، اگر میرا نیٹ ایشو ہے تاں میں سیٹ کر لینا، تہاڈا ہے تاں مڑ تساں آپ کر لو۔ مہربانی جناب، ڈبل ٹیپ کر دیو، مہربانی۔ ہک لائک کھلا، ست ویور کھلے، اے تہاڈی مڑ ویکھ لیو زیادتیاں۔ Double tap, double tap and broad share جناب۔ اے تہانوں سوہنی جیہی مگروں جا، مطلب اے اپنے مکان دی، کمرے دی، میں کمرے دے وچ بیٹھا۔ تے میں انشاءاللہ تعالیٰ تہانوں پنڈ دا وزٹ، کھیتاں دا وزٹ، ہر چیز دا وزٹ کرا دیونا انشاءاللہ تعالیٰ۔ تساں لائیو تے میرے ساتھ دیونا تے میں تہانوں وزٹ کرا دیونا انشاءاللہ تعالیٰ۔ لائک، کمنٹ، شیئر تاں تہاڈا حق ہے نا، شیئر تاں لازمی کیتا کرو نا، باقی بھاویں کرو نہ کرو، ٹھیک ہے نا۔ ڈبل ٹیپ کر دیو، براڈ نوں شیئر کر دیو۔ تے آپاں the time 9 minute گزر چکے تے اس توں بعد آپاں تقریباً 10 the time ہو گیا۔ ہاں، 10 دا گھڑیال وگ گیا تے تقریباً 10:30 وجے میں لائیو بند کر دیساں، اللہ خیر رکھے۔ تے تہاڈے بھائیاں دی محبت تے چاہیدی ہے، ڈبل ٹیپ چاہیدا، لائک چاہیدے تے تے لائیو وائٹ شاہ دا، ٹھیک ہے یار۔ ہک لائک کھلا، ہک صرف ایڈا سارا ہک، آ ہک۔ ست ویور کھلے تے فیر وی جیہڑا نا تساں اپنے ہی منی جاندے ہو۔ ڈبل ٹیپ تاں کر دیو نا، ڈبل ٹیپ کر دیو، لازمی کر دتا کرو یار۔ تہاڈا یار ہن بیٹھا تھکا ہویا، دھپ دا اٹھیا ہویا، نیندر بڑی آئی بیٹھی ہے۔ کر دیو، مہربانی ہوسی جناب، مہربانی ہوسی۔ Big update. ٹھیک ہو گیا بھائی جان، ڈبل ٹیپ کر دیو، براڈ شیئر کر دیو۔ میں سوری ہاں۔ ہک ہک کمنٹ تاں کر دیو، چلو ڈبل ٹیپ ہی نہ کرو تے نہ کجھ کرو، کمنٹ تاں لازمی کرو نا۔ Double tap and broad share جناب۔ ہک بھائی نے کیتا ہی، او وی پتہ نہیں کدے وگ گیا۔ کوئی تعارف شعارف نہیں، نہ کجھ۔ ٹھیک ہو گیا جناب، مرضی تہاڈی، مڑ میں کے آکھ سکنا تہانوں۔ پتہ نہیں اس بھائی کے لکھیا ہی، کے نہ سو لکھیا۔ اساں جٹ جیہے بندے ہاں، ان پڑھ جیہے ہاں، ہندی سانوں کونی آندی۔ ہندی اچ جواب کوئی دے سکدا، اردو اچ تاں لکھ دیوے۔ 11 منٹ باقی ہو چکے ہیں، 15 منٹ باقی رہ گئے ہیں۔ اللہ خیر رکھے انشاءاللہ تعالیٰ۔ ڈبل ٹیپ کر دیو، مہربانی ہوسی۔ ڈبل ٹیپ ضرور یار، ڈبل ٹیپ کر دیو، لائک کر دیو۔ ڈبل ٹیپ دی نہیں سُر آندی تے لائک تے آ لاڈو کھڑا پا دیو۔ ایتھے انج کر دیو، انج، انج۔ ایہہ کون دسدا پیا؟ ہیں؟ کون دسدا پیا؟ چلو، تہاڈی مرضی۔ کون دسدا پیا تاں؟ پتہ نہیں گونگے ہو تے میں گونگا، کمنٹ تے ہالے کیوں نہیں آندے پئے۔ تہاڈا بھائی سوری ہے۔ ہیں؟ یار مرضی ہے تہاڈی، مرضی ہے۔ ایہدے نال مڑ میں سیں پاواں تے چنگا۔ یار وا نیوز چلاواں مڑ، اودے تاں بڑے لائک دیندے ہو، کمنٹ دیندے ہو۔ دمی انشاءاللہ تعالیٰ میں تہانوں وزٹ کرائنا، جیہڑا میرا چینل ہے۔ میں تاں اج انجی آکھے بھائیاں نوں وی تعارف کروا لواں، بھائی دمی لائیو چلاونی تے ویا لازمی۔ مہربانی جناب، گھنٹیاں بعد میسج آئن تہاڈے۔ واہ جی واہ، خیر ہے بھاؤ، توں سنا، ٹھیک ہو؟ سنا، پنجابی اچ گل کراں، اردو اچ کراں، دس دیو۔ ہاں بلوچ صاحب، بلوچ ہی ٹھیک ہے، توں اپنے حال سنا۔ بلوچ تاں صحیح ہے۔ توں کون ہے؟ میں تاں بلوچ ہاں، توں کون ہے؟ سرائیکی، اچھا، ہور کئی نویں تازی ہے یا کوئی نہ؟ سناؤ، کتھوں دے ہو؟ نہ، لائک تاں بندا نا، لائک۔ سرائیکی بلوچ، اچھا۔ ہاں، لائک تاں کر دینا، یا توں کیتا اگے لائک۔ شیئر ہی ٹھوک دے کر۔ ہیں؟ شیئر ہی ٹھوک دے تے لائک he کر دیو۔ سرائیکی تے بلوچ لکھی جانا، پتہ نہیں کوئی 10، مہربانی جناب، لائک the مہربانی۔ سرائیکی خان تے پر، پتہ نہیں خان پر۔ ہاں، تہاڈا کیہڑا سٹی ہے تے کتھوں دے ہو تساں رہن دے؟ اپنا تعارف کروا دیو تھوڑا جیہا۔ خان پور توں، ہن سمجھ آئی۔ خان پور توں رہن والے ہو، سرائیکی ہو تساں۔ ٹھیک ہو گیا جناب، ہور کوئی ساڈے لائق ہووے تاں دس دیوے آپ، بھائی حاضر ہے، ٹھیک ہے۔ اوہو، بلوچ ہو۔ اچھا، میں ہی مڑ بلوچ ہاں۔ خان پور توں، میں ہی اتھوں جھنگ چوں ہاں بابو، اے جھنگ چوں۔ کدی آئے ہوویں تاں۔ میں تے تیرا خان پور کوئی نہیں ویکھیا ہویا۔ نہیں بھائی جان، میری سرائیکی زبان نہیں ہے، میں پنجابی بھی بول لیتا ہوں، اردو بھی بول لیتا ہوں۔ زیادہ تاں پنجابی بولینا، اپنی زبان ہی پنجابی ہے، تے اردو ہی بول لینا، پنجابی تے اردو۔ سرائیکی تھوڑی بہت ہی بول لویندی ہے۔ ہور کوئی سنا لیو۔ رحیم یار خان۔ رحیم یار خان ضلع ہے آپ کا، ٹھیک ہو گیا۔ میرا ضلع جھنگ ہے، سٹی بھی جھنگ ہے، مطلب ضلع تحصیل جھنگ ہے۔ تے رہندا میں موچی والے ہاں۔ ویلکم ہو گیا جی آیاں نوں ست بسم اللہ، جی آیاں نوں ست بسم اللہ۔ ڈبل ٹیپ کیتی آوو تے براڈ نوں شیئر کیتی آوو، اڈوکھا دبائی آوو۔ ٹھیک ہے۔ تے میں تہانوں دھمی وزٹ کراونا باہو، تھوڑا جیہا داند لگ رہی ہے اتھے اپنے پنڈ وچ، آپ لا رہی ہاں باقاعدہ۔ تے تہانوں وکھائیساں کہ اس طرح لگدی ہے داند وغیرہ، کیویں پنیر پٹیندا، اگے تساں ویکھیا ہی ہوسی۔ بہرحال میں تہانوں وکھائیساں دھمی۔ تے وزٹ کرنا، ضرور آونا میری لائیو تے۔ تے جس ٹائم نوٹیفکیشن تہاڈے جاوے، آل تے دبا لیو بھائی۔ تے مڑ جیہڑا نا آ جاوے جس ٹائم نوٹیفکیشن آوے۔ ہور کوئی ساڈے لائق ہووے تے دس دیوے۔ میں ویلیا سواں۔ نیندر بڑی آئی بیٹھی ہے، تھکو آں داند دا، سارا دن داند لایا۔ تے ہن کجھ ہور اوہدے ٹک ٹوک نوں ٹائم دیونا۔ سہ رولے ہوندے ہن ہک جنا۔ ڈبل ٹیپ کر دیو یار۔ اڈوکھا مار دیاں، اڈوکھا۔ دھک دی اڈوکھا، دھک دی۔ ڈبل ٹیپ، جی آیاں نوں ست بسم اللہ جناب، جی آیاں نوں ست بسم اللہ، جی آیاں نوں ست بسم اللہ۔ چلو بھائی جان، 1 منٹ پیا تے میں سمنا، اللہ خیر رکھے۔ دھمی ضرور پیا۔ سبسکرائب چینل نوں کر لئی، سبسکرائب چینل لازمی کر لیا کرو یار، آل تے۔ جس ٹائم میں لائیو دھمی چلائیساں تہاڈے نوٹیفکیشن آ جاسی، ٹھیک ہے۔ تے اپنا ٹک ٹاک اکاؤنٹ ہے، وے لنک دتو ہے، محنتی لڑکا جھنگ والا، ٹھیک ہے۔ ہن جا تے نا فالو کر لینا ہے تے ریپوسٹ کرنا، ویڈیو نوں لائک کرنا، ٹھیک ہے۔ محنتی لڑکا جھنگ والا۔ ٹھیک ہے، اوکے، خدا حافظ، تساں بات تاں کردے نہیں پئے۔ ایہہ آندے ہو، چلے جاندے ہو، نہ آ دیندے ہو تے نہ بات کردے ہو۔ ٹھیک ہے، میں سننا بھائی جان ہوری آندے تے ہن نا، نہ واچ کردے پئے، نہ کجھ۔ ٹھیک ہے بھائی جان، میں جانا دھمی، انشاءاللہ تعالیٰ ملاقات ہوسی۔ سبسکرائب چینل نوں کر لیو، آل تے دبا لیو، جس ٹائم نوٹیفیکیشن آ جاوے تے میں تہانوں سارا اپنا نظام وزٹ کرا دیساں۔ ٹھیک ہے، اوکے، خدا حافظ جناب نوں، ست بسم اللہ، ست بسم اللہ۔ ٹھیک ہے۔